بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. صدق اللہ العظیم. قرآن مجید دی ایک آیت کریمہ میں تیرے سامنے پڑھی ہے. پہلا پارہ سورہ بقرہ آیت نمبر 82. میں ترجمہ سنان تو پہلے اللہ دی حمد دے چند اشعار پڑھنا. توجہ دے نال سنیا جے. او خالق او مالک او داتا او رازق او دی شان کس قدر بلند ہے. او اللہ کنیا شانہ والا. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے. مرغی دے وچ انڈا نہ روشن دانو صدا روزی اوتھے دیندا ایک نگران صدا. دائی کیتی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چوں چوں کردا بچائے. بلی ویکھ کے ماں ول بجدا نسدائے آ گیا دشمن مانو دسدائے. سجن دشمن والی یارو کنے گل سمجھائیے سانجی ہور
شریک نشانی کائیے ویخ اللہ دی قدرت نو اکو پھل نو چوسیا پھونڈ تے مکھیاں نے ونڈا دعا وچ اللہ کی رکھیاں نے مکھیاں بناون شہد تے پھونڈ چ زہر نے شہد تے زہر دیاں می کٹھیاں نہرانے پائپ لینا دیاں کیویں محفوظ رکاوٹاں نے خالص شہد نہ بالکل زہر ملاوٹاں نے اے زہر تے شہد دیارو کنے ونڈ بنائیے سانجی ہور شریک نشانی کائیے او خالق تے مالک کیڑیاں نو پتھر دے اندر رزق دیندا پتھر دے وچ کیڑا نہ ڈنڈے بنائے رزق اوتھے پیا کھاندا ون سونائے نہ کوئی کھڑکی گیٹ نہ رستا جاندا اے ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے نرم نرم کیڑا پتھر دے وچ وسدا اے پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے اکو دی بس اوتھے پہنچ رسائیے سانجی ہور شریک نشانی کائیے جیڑا جملہ میں کہن لگا اے انسان اپنی تخلیق تے غور کری پیکنگ ماں دے پیڑ دے سونے بندیا تیرے نے کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل روڑ دائے پیچھے مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینیاں والی لمبی رات اپنی پانی دا ایک لطفہ تو گل سمجھائیے سانجی ہور شریک نشانی کائیے پنڈ تھان دے رہن والے زمیندار جے چل ذرا ہن ویخ تو مجھاں گاوانو خون پیشاب گوبر دیاں نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں تو بندیا رجنائے جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے او غنی اسی منگتے شک نرائیے سانجی ہور شریک نشانی کائیے جڑی آیت کریمہ میں تیرے سامنے پڑھی ہے اس آیت کریمہ دا ترجمہ اے وے اللہ فرماندے نے او لوگ جڑے ایمان لے آئے اور اس تو بعد انہوں نے نیک اعمال کیتے اللہ انہوں نے ہمیشہ ہمیش جنت دے اندر رکھے گا اے ہمیشہ جنت دے اندر رہن والے نے اس آیت کریمہ تو معلوم ہویا کہ جیڑا بندہ نیک اعمال کر کے جاندا ہے اللہ انہوں اپنا جنتی مہمان بنا دیندا ہے دوسری آیت کریمہ سماعت کرو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ 29 پارہ سورہ ملک دی آیت نمبر 1 اور آیت نمبر 2 قرآن اعلان فرما رہے بڑی بابرکت او ذات ہے جدے حد دے اندر بادشاہی ہے، او اللہ ہر چیز تے خوب قادر ہے، او ذات جن نے زندگی تے موت نو پیدا کیتا تاکہ وہ دیکھے کہ نیکیاں کر کے آنے والا کون ہے، اچھے اعمال کر کے آنے والا کون ہے۔ الہ العالمین نے اپنی ذات کا تعارف کروایا، میں اللہ غالب بھی ہاں اور میں اللہ بڑا بخشن ہار بھی ہاں۔ اس آیت کریمہ تو پتا چلیا کہ تینوں تے مینوں اللہ نے زندگی بطور امتحان دیتی ہے، اے تیرا تے میرا امتحان ہو رہا ہے کہ نیکیاں کر کے کون ہوندا ہے، اچھے اعمال کر کے اللہ دے کول کون جاندا ہے۔ تیسری آیت کریمہ ان المتقین فی ظلال وعیون وفواکہ مما یشتہون کلوا واشربوا ہنیئا بما کنتم تعملون انا کذالک نجزی المحسنین۔ 29 پارہ سورۃ المرسلات آیت نمبر 41، 42، 43 اور 44 اللہ فرماندے نے متقین قیامت والے دن چشمیاں دے اندر ہون گے، جنتی میویاں دے اندر ہون گے، جو دل کرے گا اوہی جنت دے اندر ملے گا، اور انہاں نو آکھیا جائے گا جیڑے تسی دنیا دے اندر نیک اعمال کردے رہے جے، اج مزے دے نال جنتی پھلاں نو کھاؤ، جنتی نعمتاں نو کھاؤ، اے تاڈے اعمال دا بدلہ ہے۔ اور اللہ فرماندے نے جڑے نیکیاں کرنے والے نے اسی انہاں دی انجی قدر کرنے آ۔ اس آیت کریمہ تو پتا چلیا کہ جڑے نیکیاں کر کے جاندے نے، نیک اعمال کر کے جاندے نے، اللہ دی نافرمانی تو دور رہ کے اپنی زندگی گزار دے نے، قیامت دا دن ہوئے گا اللہ تعالی انہاں نو جنتی نعمتاں دے نال سرفراز فرما لے گا۔ ایک حدیث مبارکہ میں تہاڈے سامنے پڑھنا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا فتنے آن تو پہلے پہلے نیکیاں دے اندر جلدی کر لو، ایسے ایسے فتنے آنے والے نے، صبح بندہ مومن ہوئے گا، رات نو کافر ہو جائے گا، یا رات نو مومن ہوئے گا صبح کافر ہو جائے گا، انہیں سخت فتنے آنے والے نے۔ اے مختصر تمہید تو بعد میں تاڑے سامنے قرآن مجید دیاں 10 آیتاں رکھنا وا کہ جیڑے بندے نیک اعمال کر کے جاندے نے، اللہ دے احکامات دے مطابق اپنی زندگی گزار کے جاندے نے، الہ العالمین انہاں بندیاں نو اپنے ہاں کیسا مقام و مرتبہ عطا کردا ہے۔ اور 5 حدیثاں نبی علیہ الصلوۃ والسلام دیاں تاڑے سامنے رکھنا، اور اس تو بعد 5 حدیثاں ہور کہ ایسیاں نیکیاں جنہاں نو اسی کران گے تو اللہ سانو انہاں نیکیاں دا ثواب حج تے عمرے دے برابر عطا کرے گا۔ تو آئیے میں اپنی گفتگو دا آغاز الہ العالمین دے قرآن دے نال کرنا۔ پہلا مقام سنیے قرآن مجید دا
کہ جڑے بندے نیکیاں کرنے والے نے، اللہ دیاں فرما برداریاں کرنے والے نے، اللہ انہاں نوں کنج عزتاں عطا کردا ہے، مقام و مرتبے عطا کردا ہے۔ تیسرا پارا سورہ بقرہ آیت نمبر 277، الہ العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں۔ میرے دوستا تے ویراں بات نو توجہ دے نال سندا جائیں، اللہ دا قرآن تیری تے میری زندگی نو تبدیل کرنا چاہندا ہے، اللہ دے قریب کرنا چاہندا ہے۔ الہ العالمین دا قرآن اعلان فرما رہے ان الذین آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ الہ العالمین دا قرآن اعلان فرمائے او بندے جڑے اللہ تے ایمان لائے اس تو بعد نیک اعمال کیتے، نمازاں قائم کیتیاں، زکات ادا کیتی، الہ العالمین فرماندے نے انہاں نوں میں اپنے ہاں بڑے اجر دے نال نواز دواں گا۔ اے ایسے لوگ نے قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار دے اندر جس ویلے پیش ہون گے، انہاں تے غم نہیں ہوئے گا، انہاں تے خوف نہیں ہوئے گا، کسے پریشانی دا شکار نہیں ہون گے۔ اس آیت کریمہ تو پتہ چلے آئے جڑے نیکیاں کرنے والے نے حشر دیاں سختیاں تو محفوظ رہن گے، حشر دے غم تو محفوظ رہن گے۔ دوسری آیت کریمہ الہ العالمین دا قرآن اعلان فرما رہے، چوتھا پارا اور سورہ آل عمران آیت نمبر 135 اور آیت نمبر 136، والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين۔ الہ العالمین دا قرآن اعلان فرما رہے اس مجلس نو عام نہ سمجھیا جے، تسی ایسی مجلس دی اندر بیٹھے جے، اے قرآن دی مجلس ہے۔ الہ العالمین فرماندے نے جس ویلے قرآن پڑھیا جائے قرآن نو توجہ دے نال سنیا کرو، جس ویلے قرآن نو توجہ دے نال سنیا جائے اللہ اپنی رحمتاں نو نازل فرما دیندا ہے۔ اس آیت کریمہ دے اندر الہ العالمین دسنا اے چاہندے نے او بندے جنہاں کولوں گناہ ہو جاندا ہے، غلطی ہو جاندی ہے، اپنی جان تے ظلم و زیادتی ہو جاندی ہے، پھر اللہ بلے آ جاندے نے، اپنے اللہ نو یاد کر دینے، توبہ کر دینے، اپنے گناہاں تے اڑے نہیں رہندے، اور انہاں نو پتہ ہے ساڈے کولوں غلطی ہو گئی ہے، اللہ دی نافرمانی ہو گئی ہے۔ الہ
العالمین فرماندے نے جس ویلے توبہ کر لیندے نے مینوں یاد کر دینے. اور آیت نمبر 136 دے اندر اللہ پاک نے انہاں دے انعام دا ذکر فرمایا. فرمایا میں انہاں نو اپنی نعمتاں والی جنت دا حقدار بنا دواں گا. ایسی جنت جن دے اندر باغات ہون گے, نہراں چلن گیا. اور الہ العالمین نے نیکیاں کرنے والے بندیاں دی تعریف کیتی ہے. اللہ فرماندے نے جڑے عمل کرنے والے, جڑے نیکیاں کرنے والے, انہاں دا اجر کیا خوب ہے. اس آیت کریمہ تو پتہ چلیا جڑے نیک اعمال کرنے والے, اللہ دیاں بغاوتاں تو دور رہنے والے, اللہ انہاں دے اجر و ثواب دی تعریف کردا ہے. تیسری آیت کریمہ الہ العالمین دا قرآن تیری تے میری زندگی نو تبدیل کرنا چاہتا ہے. تیسری آیت کریمہ 5واں پارہ سورۃ النساء آیت نمبر 124 وَمَن يَعْمَلْ صَالِحًا وَمَن يَعْمَلْ صَالِحًا مِّن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا. لگتا سمجھ نہیں آ رہی, چپ کر کے بیٹھے جے. رب دا قرآن پڑھے یا قرآن سن کے سبحان اللہ کہنی. میں اپنے واسطے داد وصول نہیں کر رہا کہ میرا کو نعرہ لاؤنا ہے, بلکہ میں تانوں صرف یہ ہی تاڑے کے گزارش کر رہا جس ویلے اللہ دا قرآن پڑھیا جائے پیار تے محبت دے نال سبحان اللہ کہہ دیا کرو. اس آیت کریمہ دے اندر الہ العالمین فرما رہے نے جیڑا بھی میرا مومن بندہ یا میری مومنہ بندی نیک اعمال کرے گی, نیکیاں کرے گی, ایمان دی حالت دے اندر الہ العالمین فرماندے نے میں انہاں نو اپنی جنت دا حقدار بنا دواں گا. انہاں تے ظلم نہیں کیتا جائے گا, انہاں تے کسی قسم دیاں زیادتیاں نہیں کیتیاں جان گیا. اس آیت کریمہ تو پتہ چلیا جڑے نیک اعمال کرنے والے, جڑے نیکیاں کرنے والے, اللہ انہاں نو اپنی جنت دا حقدار بنا دے گا. چوتھی آیت کریمہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے 6واں پارہ اور سورۃ النساء آیت نمبر 173 فَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَيَزِيدُهُمْ مِنْ فَضْلِهِ. الہ العالمین فرماندے نے او بندے جڑے میرے تے ایمان لائے نیک اعمال کیتے, میں انہاں نو انہاں دے اعمال دا بدلہ پورا پورا دواں گا. انہاں نو اپنے فضل دے نال میں زیادہ اجر و ثواب بھی عطا کراں گا. اس آیت کریمہ تو پتہ چلیا جڑے نیکیاں کرنے والے, اللہ دیاں فرما برداریاں کرنے والے, میرا اللہ انہاں نو انہاں دے اعمال تو زیادہ اجر و ثواب عطا کرے گا. 5ویں آیت کریمہ رب دے قرآن نو توجہ دے نال سندا جاؤ. میں بزرگاں دے قصے بیان نہیں کر رہا, میں کہانیاں نہیں سنا رہا, میں اللہ دا قرآن تیرے سامنے پیش کر رہا. میں صاحب قرآن دی تعریف بھی کردا جاواں. تیرے تے میرے پاک پیغمبر دے سینہ مبارک تے نازل ہونے والا قرآن, اس پیغمبر دی شان کی ہے, اس پیغمبر تے قرآن نازل ہویا, اس پیغمبر دا مقام کی ہے. رب دے حبیب دی مثال کوئی نہ, آمینہ دلال جیا
لال کوئی نہ سونا جدوں بولے کنا وچ رس گولدا او دی شان وچ رب دا قرآن بولدا او دے جیا صاحب کمال کوئی نہ آمینہ دلال جیا لال کوئی نہ جڑا جملہ میں کہن لگا وا پیار تے محبت دے نال آمین کہہ دئی مولا اپنی رحمت دے قریب کر دئی ساتھ سونے نبی دا نصیب کر دئی اے مولا اپنی رحمت دے قریب کر دئی ساتھ سونے نبی دا نصیب کر دئی پاویں میرے اے ہو جائے امال کوئی نہ آمینہ دلال جیا اللہ دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن 8واں پارہ سورۃ الانعام آیت نمبر 160 من جاء بالحسنۃ فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزا الا مثلها وهم لا یظلمون الہ العالمین دا قرآن اعلان فرما رہے جیڑا بندہ قیامت والے دن اللہ دیا ایک نیکی لے کے آئے گا اللہ ایک نیکی دا ثواب 10 نیکیاں دے برابر عطا کرنگے تے جیڑا بندہ گناہ لے کے آئے گا اللہ گناہ دا بدلہ گناہ دی سزا اونی دینگے جنہ جرم کر کے آئے جنیاں غلطیاں کر کے آئے اے اللہ دیا رحمتاں نے تیرے تے میرے نال اللہ نو پیار کنائی اے نیکیاں کرنے ایک نیکی دا ثواب اللہ 10 نیکیاں دے برابر عطا کر دے لیکن جدوں اللہ دی نافرمانی دا میرے دوستا موقع آندا ہے الہ العالمین سزا اونے گناہ دی دیندا ہے جنہ گناہ بندے نے کیتا ہے 6ویں آیت کریمہ اگر چاہنا میں ہدایت یافتہ بن جاوا مینوں جنت دا رستہ لب جائے اے قرآن نے نسخہ دسیا ہے جنت دا راہی کنج بنے گا 11واں پارہ سورہ یونس آیت نمبر 9 ان الذین آمنوا وعملوا الصالحات یہدیہم ربهم بإیمانہم تجری من تحتہم الانہار فی جنات النعیم الہ العالمین فرمان دینے او بندے جڑے ایمان لائے عمل صالح کیتے انہاں نے نیک اعمال کیتے الہ العالمین فرمان دینے میں انہاں دی ایمان دی برکت دلال انہاں نو جنت دی رہنمائی نصیب فرما دواں گا انہاں نو جنتی راہی بنا دواں گا اس آیت کریمہ تو بھی پتا چلیا جیڑا بندہ اللہ نو منن تو نیک اعمال کردا ہے اللہ اونوں جنتی راہی بنا دیندا ہے 7ویں آیت کریمہ توجہ دے نال سنی بڑا سونا پیغام لے کے آئی تیرے تے میرے پاک پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن الہ العالمین اعلان فرما رہے نے 11واں پارہ سورہ یونس آیت نمبر 26 للذین احسنوا الحسنى وزیادہ ولا يرهق وجوههم قتر ولا ذلہ اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون الہ العالمین فرمان دینے
جڑے بندے نیکیاں کرنے والے نیک اعمال کرنے والے میں انہاں نو اچھا بدلہ عطا کراں گا زیادہ بھی عطا کراں گا زیادہ دا کی مطلب ہے اللہ اپنا دیدار عطا کر دے گا قیامت دا دن ہوئے گا انہاں دے چہرے بڑے بارونق ہون گے انہاں دے چہریاں تے سیاہی نہیں ہوئے گی اللہ انہاں نو جنتی بنا دے گا اس آیت کریمہ تو معلوم ہویا کہ جڑے بندے نیکیاں کرنے والے اللہ ایسے بندیاں نو اپنا دیدار نصیب کر دے گا اوے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بووی اٹھ ادھی رات نو ویکھ لے قارون پارو سر اتے چا گیا اٹھ جاگ او پیاری بیلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا بیلا ستیاں لنگا لیا اٹھ جاگ او پیارے بیلا موت نیڑے آ گیا بھیجیا سی رب تینوں نیکیاں کمان نو روج بیٹھا ایتھے تو کھان تے ہڈان نو ویکھ لے راجے رانے چھڈی جاندے ای جہان نو نبی سلیمان حکم جنات تے چلا گیا اٹھ جاگ او پیارے ویلا موت نیڑے آ گیا اٹھویں آیت کریمہ اٹھواں مقام قرآن مجید دا جڑے نیکیاں کرنے والے اعمال صالحہ کرنے والے میرا اللہ انہاں نو کنج مقام عطا کردا ہے میرا اللہ انہاں نو کنج عزتاں عطا کردا ہے 14واں پارہ سورۃ النحل آیت نمبر 97 من عمل صالحا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طیبہ الہ العالمین دا قرآن اعلان فرما رہے ہے جیڑا بھی مرد اور جیڑی بھی عورت ایمان دی حالت دے اندر نیکی کرے گی الہ العالمین نیکی دی برکت دلال دکھا تو پاک زندگی عطا کر دے گا تم پتا چلیا اس آیت کریمہ دا پیغام ایوے جیڑے بندے اور جیڑے رب دیاں بندیاں نیک اعمال کرنے والیاں اور رب دے بندے نیک اعمال کرنے والے اللہ نیکیاں دی برکت دے نال انہاں نو اطمینان والی اللہ سکون والی زندگی عطا کر دیندا ہے نویں آیت کریمہ نواں مقام قرآن مجید دا 15واں پارہ سورۃ الکہف آیت نمبر 3 ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا الہ العالمین فرماندے نے جیڑا بندہ بھی ایمان لے کے آن تو بعد اعمال صالحہ کرے گا نیکیاں کرے گا اسی او دے اجر نو ضائع نہیں کریں گے 10واں مقام سنی 10ویں آیت کریمہ 16واں پارہ سورۃ الکہف آیت نمبر 107 اور آیت نمبر 108 ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزولا خالدين فيها لا يبغون عنها حولا الہ
الہ العالمین دا قرآن اعلان فرما رہے نیکیاں کرنے والے اللہ نے جنت الفردوس نو انہاں واسطے بطور مہمانی تیار کر دیتا ہے جس ویلے جنت الفردوس دے اندر جان گے ایتھوں جگہ بدلنا پسند نہیں کریں گے جنت دے اندر انہاں دا دل لگ جائے گا اس آیت کریمہ تو پتہ چلیا جڑے نیکیاں کرنے والے اعمال صالحہ کرنے والے اس آیت کریمہ دا پیغام اے جے توجہ رب دے قرآن نو سن لیا جے اللہ دے قرآن دی دعوت نو سن لیا جے الہ العالمین دا قرآن فرما رہے ہیں نیکیاں کرنے والے بندے اللہ انہاں نو جنت الفردوس دا وارث بنا دے گا 11ویں آیت کریمہ 11واں مقام قرآن مجید دا 30واں پارہ سورۃ البینہ آیت نمبر 7 ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ الہ العالمین فرماندے نے جڑے صاحب ایمان بندے نیکیاں کرنے والے اور اس آیت کریمہ دی تفسیر دے اندر علماء نے اے بات لکھی ہے اس آیت کریمہ تو استدلال کیتا ہے وہ جڑا بندہ کامل ایمان والا بن جاندا ہے جڑا ایمان لے آوندا ہے اس تو بعد نیکیاں کردا ہے الہ العالمین اس بندے نو فرشتیاں تو بھی اعلیٰ تے افضل بنا دیندا ہے اس واسطے میرے دوستو 11 آیتاں قرآن مجید دیاں دعوت دے رہیاں نے نیکیاں کمالو نیکیاں کمالو الف آکھے اللہ کا معبود ہے اسلام بنا دین مردود ہے کدی بھی رب نے قبول پاونا نیکیاں کمال جنہ نال جامنا بے آنکھیں بندیا تو کر بندگی بندگی دے باجیاں گون زندگی بندگی دے نال مولا بننے لامنا نیکیاں کمال جنہ نال جامنا تے آنکھیں توبہ تیری بابے رب نو ہون جے گناہ لکھ دوے سب نو چھتی کر توبہ چنگا نہیں او چر لامنا نیکیاں کمال جنہ لال جامنا لال آنکھ ذکر الہی خاستے منجن بنایا رب دل واسطے ذکر الہی دل چمکاونا نیکیاں کمال جنہ نال جاونا ایک کاف لام میم آکے پڑھ کلمہ کلمے دے نال مولا رکھے شرما او کلمے نے ہے گا تینو بننے لامنا نیکیاں کمال جنہ نال جاونا اے قرآن دیاں آیتاں میں تیرے سامنے پیش کیتیاں آنا میرے دوستا تے میرا اور میں تیرے سامنے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے پیارے پیارے فرامین رکھنا پہلی حدیث مبارکہ ان عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما انہو قال کنت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے میرے آقا دا نام ہے پیار تے محبت دے نال درود پڑھنا ہے میں دو حدیثاں تینوں سنانا جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے میرا اللہ اینو کنیاں شاناں عطا کردا ہے پہلی حدیث مبارکہ ان عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما عن النبی صلی اللہ علیہ وسلم قال من صلى علي واحدة صلى الله عليه عشرا رواہ مسلم
کتاب الصلاۃ حدیث نمبر 386 حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے امام کائنات سرور کائنات نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جننے بندے بیٹھے جے آواز نہیں آئی نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھ دائے اللہ ایسے بندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ رواہ الطبرانی اس تو علاوہ صحیح الجامع الصغیر دی حدیث نمبر 2633 حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبح و شام میرے تے 10 مرتبہ درود پڑے گا قیامت دا دن ہوئے گا اللہ دے نبی فرماندے نے ایسا بندہ ایدے واسطے میری شفاعت واجب ہو جائے گی کیوں بھی نبی پاک دے درود پڑھو گے نا انشاءاللہ صبح بھی 10 مرتبہ شام بھی 10 مرتبہ اس تو زیادہ کوشش کرنی ہے قیامت دا دن ہوئے گا اللہ دے نبی دی سفارش نصیب ہو جائے گی آئیے پہلی حدیث مبارکہ جڑی موضوع دے متعلق ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما صحابی بیان کر دینے کنت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فجاء رجل من الانصار فسلم على النبي صلى الله عليه وسلم قال اي المؤمنين افضل قال احسنهم خلقا ثم قال اي المؤمنين اكيس قال اكثرهم للموت ذكرا واحسنهم لما بعده استعدادا اولئك الاقیاس رواہ ابن ماجہ کتاب الزہد حدیث نمبر 3435 حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے ایک دفعہ اللہ دے پاک پیغمبر جا رہے میں بھی نالا ایک انصاری صحابی آ جاندہ ہے آ کے سوال کردہ ہے آندہ اللہ دے نبی جی مومنہ بچو افضل بندہ کون ہے اللہ دے نبی فرمان دینے مومنہ بچو افضل بندہ ہوئے جدا اخلاق اچھا ہے کہا لگا اللہ دے نبی جی مومنہ بچو عقل مند بندہ کون ہے آپ علیہ السلام فرمان دینے جیڑا بندہ اپنی موت نو کسرت دینال یاد کردہ ہے اپنی قبر دی تیاری کردہ ہے نیکیاں کردہ ہے آخرت واسطے امال نو ذخیرہ کردہ ہے اس حدیث مبارکہ تو پتا چلیا جیڑا بندہ نیکیاں کرنے والا اپنی آخرت دی تیاری کرنے والا اللہ دے نبی نے ایسے بندے نو عقل مند بندہ آکھے آئے دوسری حدیث مبارکہ ان شداد بن اوس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الکیس من دان نفسہ وعمیل لما بعد الموت والعاجز من اتبع نفسہ وتمنى على اللہ رواہ الترمذی جامع ترمذی دے اندر حدیث موجود ہے حضرت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے مٹھے مدنی کریم جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا عقل مند بندہ ہوئے جڑا اپنی پہچان کر لیندا ہے. اور آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا موت تو بعد والی زندگی اے دے واسطے نیکیاں کردا ہے. اور بے وقوف بندہ ہوئے جڑا اپنیاں منمانیاں کردا ہے تے اللہ تے امیداں رکھدا ہے مینوں اللہ نے معاف کر دینا ہے. اس حدیث مبارکہ تو معلوم ہویا میرے دوستا عقل مند بندہ ہوئی جڑا اپنی آخرت واسطے نیکیاں نو سٹور کر لیندا ہے. او اینا قبراں دے ڈھیر او چہرے نی او دس تھلے وس دے کیڑے نی او کچھ تیرے نی کچھ میرے نی اے تے اجڑے دا ملائے. او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرائے. اے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے. عزیزان آنا میرے دوستا تے ویرا نیکی دے فائدے حدیث دی روشنی دے اندر تیسری حدیث مبارکہ ان عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال علیکم بالصدق فإن الصدق يهدي إلى البر وإن البر يهدي إلى الجنة ولا يزال الرجل يصدق حتى يكتب عند الله صديقا. رواہ البخاری کتاب الادب حدیث نمبر 6094. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے لوگو سچ بولیا کرو جھوٹ نہ بولیا کرو سچ بولیا کرو. سچ بندے نو نیکی والے لے جاندا ہے اور نیکی بندے نو جنت والے لے جاندی ہے. بندہ ہمیشہ سچ ہاں سچا لکھ دیتا جاندا ہے. اس آیت کریمہ تو پتا چلیا اس حدیث مبارکہ تو معلوم ہویا جیڑا بندہ سچ بولے گا سچ نیکی والے لے جائے گا اور نیکی بندے نو جنت دا راہی بنا دے گی. چوتھی حدیث مبارکہ میرے پیغمبر دا چوتھا فرمان توجہ دے نال سنیے. اللہ دے نبی فرماندے نے اس بندے دے چہرے نو اللہ ترو تازہ رکھے جڑا بندہ میرا فرمان سندا ہے اینو یاد کردا ہے اور اگے لوکاں تک پہنچاندا ہے. تسی باتاں سن کے لوکاں تک پہنچانیاں نے تاکہ اللہ دی نبی دی دعا دے حقدار بن جائیے. آپ علیہ الصلوۃ والسلام دی دعا دے اسی مستحق بن جائیے. چوتھی حدیث مبارکہ تیرے تے میرے پاک پیغمبر دا فرمانی ان جابر رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال کل معروف صدقہ. رواہ البخاری کتاب الادب حدیث نمبر 6021. حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی فرمان دینے جیڑا بندہ نیکی کردا ہے اللہ ہر نیکی نو بندے واسطے صدقہ بنا دیندے نے. اللہ دے نبی دا فرمانی ہر نیکی صدقہ ہے. اس حدیث مبارکہ تو پتا چلیا جڑا بندہ نیکیاں کردا ہے نیک اعمال کردا ہے اللہ او دیاں نیکیاں نو او دے واسطے صدقہ جاریہ بنا دیندا ہے. پنجویں حدیث مبارکہ تیرے تے میرے پاک پیغمبر دا پنجواں فرمان توجہ کردا جا. آپ علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی بیان کر دینے آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنن ابن ماجہ کتاب السنہ حدیث نمبر 90 ان ثوبان رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ
صلی اللہ علیہ وسلم لا يرد القدر الا الدعاء ولا يزيد في الامور الا البر وان الرجل لا يحرم الرزق بخطيئة يعملها. حضرت صوبان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آپ علیہ السلام نے فرمایا تقدیر نو بدل دین دیئے دعا بدل دین دیئے. تقدیر دیاں دو قسمہ، ایک تقدیر معلق اور دوجی تقدیر مبرم. اللہ دے نبی فرمان دینے تقدیر نو بدل دیئے دعا بدل دیئے اور بندے دی عمر دی اندر نیکی اضافہ کر دین دیئے. اور جڑا بندہ گناہ کردہ ہے اے دے گناہ دی وجہ تو اللہ اینو رزق تو محروم کر دین دینے. اس حدیث مبارکہ تو پتا چلیا جیڑا بندہ گناہ کرے گا ایسے بندے دے رزق نو اللہ روک لوے گا، اللہ انو رزق تو محروم کر دے گا. تے جیڑا بندہ نیکی کرے گا اللہ نیکی دی برکت دے نال عمر دے اندر اضافہ فرما دے گا، عمر دے اندر اللہ برکت پیدا فرما دے گا. نبی پاک دیاں حدیثاں میں سنا دیتیاں آ کچھ اعمال کچھ نیکیاں جیڑیاں تو تے میں کر لئیے اللہ حج تے عمرے دے برابر ثواب عطا کرن گے. پہلی حدیث مبارکہ توجہ دے نال سندا جائے اے نیکیاں کمال اے سنتاں تے عمل کر لے. جیڑا سنتاں دے اتے چلے گا جنتاں چ پہلیاں او سیٹاں ملے گا. اے سنت نبی دے نال پیار کر لئی کوثر تے سونے دا دیدار کر لئی اے اللہ اونوں جنت چ پہلو کلے گا. جیڑا سنتاں دے اتے چلے گا نبی دے صحابہ ہر سنت پنائی سنت پنا کے تے زندگی لنگائی. صحابہ والے قافلے چ او رلے گا جیڑا سنتاں دے اتے چلے گا. پہلی حدیث مبارکہ او اگر کر لئیے نیکی تے اللہ حج تے عمرے دے برابر ثواب عطا کر دے. صحیح الترغیب والترہیب دی حدیث نمبر 86 تیرے تے میرے پاک پیغمبر دا پہلا فرمانی ان ابی امامۃ الباہلی رضی اللہ تعالی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه فاجره كاجر الحاج تامن حجته. حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح صبح مسجد جاندا ہے اس نیت دے نال میں مسجد دے وچ جا کے نیکی دے کام سکھنے نے میں نیکی دیاں باتاں نو سکھنا ہے یا نیکی دیاں باتاں سکھانیاں نے. اللہ دے نبی فرماندے نے اللہ اے دے جان نو اینا مبارک بنا دیندے نے. الہ العالمین ایسی نیت کر کے آن والے بندے نو مکمل حج دا ثواب عطا کر دیندے نے. دوسری حدیث مبارکہ حج دا ثواب کنج ملے گا اے غریباں دا حج توجہ کر لیا جے. اگر اللہ نے طاقتاں نہیں دیتیاں ایسے عمال کر لو اللہ حج دے برابر ثواب عطا کرے گا. لیکن جنوں اللہ نے طاقت دیتی ہے لیکن اس دے باوجود حج نہیں کردا ایسا بندہ گناہگار ہے. اے حج دا کفارہ تے نہیں بن دے لیکن انہاں نیکیاں دا ثواب اللہ حج تے عمرے دے برابر عطا کر دے. ان ابی امامۃ الباہلی رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من خرج من بیته
متطہرن الی المسجد الی صلاۃ مکتوبۃ الی صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر الحاج المحرم ومن خرج الی تسبیح الضحى لا ينسبه الا اياه فاجره كاجر المعتمر رواہ ابو داود کتاب الصلاۃ حدیث نمبر 558۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ باوضو ہو کے مسجد دی طرف فرض نماز واسطے ہوندا ہے اللہ ایسے بندے نو حاجی دے برابر ثواب عطا کر دینے تے جیڑا بندہ چاش دی نماز پڑھن واسطے مسجد دے اندر آوندا ہے الہ العالمین ایسے بندے نو عمرہ کرن والے دے برابر ثواب عطا کر دیندے نے۔ تیسری حدیث مبارکہ تیرے تے میرے پیغمبر دا تیسرا فرمان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی الغداۃ فی جماعت ثم قعد یذکر اللہ حتی تطلع الشمس من مغربها كانت له كأجر حجة وعمرة رواہ الترمذی۔ حدیث نمبر 586۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ جیڑا بندہ فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہندا ہے سورہ طلوع ہون دا انتظار کردا ہے سورہ طلوع ہویا تو رکعتاں ادا کردا ہے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے نو اللہ مکمل حج تے عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ او اللہ روشن کر ساڈے سینے نو لے جا سانو مکے مدینے نو سب آمین تے کہہ دیو اللہ روشن کر ساڈے سینے نو لے جا سانو مکے مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے کدی مکہ تے کدی مدینہ ہوئے او دل کردا اے زمزم پینے نو اللہ لے جا مکے تے مدینے نو۔ اللہ دے کولو دعا ہے جو بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ جزاکم اللہ خیرا۔